دوستو، پنجابی رہتل دیاں اونج تے بے تحاشا ان گنت نشانیاں نیں، جنہاں دے وچوں اسیں لنگھ کے دیکھیے تے سانوں پورا پنجاب کھلریا ہویا نظر آندا اے۔ اوہ پنجاب جتھے لوک ہسی خوشی اک دوسرے دے دکھ سکھ ونڈدے صدیاں توں جیندے آئے نیں اور اوہناں نے اک رہتل دی اپنی خوبصورت تصویر بنائی ہے۔ ایہناں وچ ہی اک نشانی حقہ ہے۔ تسیں ویکھیا ہووے گا کہ حقہ اج توں 20-25 سال پہلے تک پنجابی رہتل دا بڑا پیارا اک حصہ سی۔ ڈیریاں دے وچ جدوں وی اسیں ویکھدے سی کہ جتھے چار جی اکٹھے بیٹھے ہن، اوتھے وچ حقہ بکھ رہیا ہوندا سی۔ اج سانوں حقہ نظر نہیں آندا، اج اوہ گیدرنگ نظر نہیں آندی۔ اج لوک شاید اک دوسرے نال ملنا پسند نہیں کردے، اور جدوں ملدے سن تے اودوں شاید ایہہ حقے دی وجہ توں ملدے ہون، کیونکہ کہیا جاندا ہے کہ فلانے دا، جس نال بے انتہا دی تہانوں کوئی دکھ ہے، تکلیف ہے، اوہدا کہیا جاندا سی کہ حقہ پانی اس دا بند کر دیو۔ مطلب اوہدیاں وی اگر تسیں بند کرا رہے ہو تاں دو چیزاں بند کرا رہے ہو۔ اک پانی جیہڑا زندگی دا بڑا اک لازمی چیز ہے، اور دوسرا تسیں اس دا حقہ بند کروا رہے ہو۔ سو حقہ ہمیشہ توں امپارٹنٹ رہیا ہے۔ پنجابی رہتل دی جیہڑی اک تصویر بندی ہے، اوہدے وچ اس رنگ نمایاں رہیا ہے۔ دوسرے اینڈ تے اگر اسیں دیکھیے تے حقہ لوکاں نوں جوڑدا وی سی۔ جیہڑا بندہ رات نوں حقہ پین نہیں آندا سی تے سارے بیٹھ کے اوہنوں یاد کردے سن کہ یار، فلانا بندہ نہیں آیا، اوہنوں خیر تے ہے، اوہ اج حقہ پین ہی نہیں آیا یار، اوہنوں اتنا کم ہو گیا، اوہنوں اتنے کم پے گئے نیں، اوہ یار پتہ کراؤ اس دا کہ اوہ حقہ پین کیوں نہیں آیا۔ سو اج اسیں اک ایسی ہی کہانی تہاڈے سامنے لے کے آ رہے ہاں۔ رحیم یار خان دے 70 سالہ بابا جی زاہد حسین سانوں ملے، اوہناں دی اسیں کہانی ریکارڈ کیتی اور اج وی اوہ حقہ بنا رہے ہن۔ اوہ حقہ جیہڑا صدیاں توں بندا آ رہیا ہے، اوہ ختم نہیں ہویا۔ اوہ کی اس بارے دسدے ہن؟ حقہ بناندے تے ہن، لیکن اگے حقے دی جیہڑی خصوصیت ہے، اوہ کی کی چیزاں ہن؟ گو کہ حقے دی اج اوہدی جگہ تے سگریٹ نیں اور شیشے نیں، اس نے لے لئی ہے، لیکن اج اک حقہ بنان والا حقے دے بارے کی آکھدا ہے، اوہ وی سناں گے۔ تے آؤ تہانوں حقہ بندا وی دکھاندے ہاں۔ ساڈے نال رہنا۔ میرا نام زاہد حسین ہے۔ میں تقریباً 40 سال توں ایہہ کم کر رہیا، سمجھدے ہو؟ لیکن ایہہ بزرگاں نال ہی ہے مسئلہ۔ اج کل دے بچے تے بہت نشہ وغیرہ یا شیشہ وغیرہ استعمال کردے آ، لیکن حقے دی کوئی اپنا تکلیف نہیں، کوئی بیماری نہیں ایہدی وجہ نال، کیونکہ پرانے جیہڑے کسان سی یا پرانے لوک سیگے، بڈھے بابے، 100-100 سال دی عمر ہو کے اوہ فوت ہوئے نیں، لیکن حقے دی وجہ نال نہیں، بلکہ اک بڑا اپنا حقہ اک سنگار آ محفل دا۔ ہندوستان دے وچ لوکی محفل سجاؤندے سی، وچ حقہ رکھیا ہوندا سی، اک دوئے دے نال تبادلہ خیال ہوندے سی، بہت سارا اک کمیٹی بن جاندی سی، کوئی غریب آدمی آ، کوئی اوہدی گل سننی، کوئی اوہدے فیصلے کرنے۔ لیکن حقہ اک مہمانی دے طور تے، مہماناں دی آمد تے حقہ خاص طور تے تریا جاندا سی۔ ہن اج کل دے بچے جیہڑے آ، اوہ تے ایہنوں حقے نوں اک بھار سمجھدے آ، لیکن اوہناں دے نشے نالوں ایہہ نشہ نہیں، بلکہ اک حضرت لقمان حکیم دی ایجاد آ، جیہڑا پیٹ دیاں بیماریاں واسطے کافی سارا یعنی ایہہ فائدے مند آ۔ ایہنوں اکثر عورتاں وی استعمال کردیاں اور مرد وی استعمال کردے۔ ایہدا نقصان کوئی نہیں، کیونکہ پانی جیہڑا تماکو دا جیہڑا نیکوٹین آ، اوہ پانی دے وچوں فلٹر ہو کے تے فیر جاندا۔ اس واسطے زہر جیہڑی اوہدی، اوہ پانی وچ رہ جاندی۔ ایہہ جیہڑا شیشہ پیندے نیں، بہت برا نشہ ہے اور چاہیدا عوام نوں یا بچیاں نوں، والدین نوں کہ اپنے بچیاں نوں منع کرن اور اس بھیڑی لعنت توں ایہناں دا چھٹکارا ہووے۔ تسیں کدوں کو توں کر رہے ہو تے ایہدا کنا کو کم ہوندا وا؟ سارا طریقہ کار وی ایہدا دس دیو، کتھوں سکھیا تے ایہہ اپنے والد صاحب کولوں سکھیا کم، اور بانس جیہڑا ایہہ بنگال توں آؤندا، مشرقی پاکستان توں، اور ایہدے اتے تاراں وغیرہ یا سجاوٹ جیہڑی آ، اوہ اسیں خود کردے آں ایہدے توں۔ ہور حقے دی ٹٹ بھج مرمت جنی وی آ ساری، ایہہ تقریباً 40 سال توں کر رہے آں۔ لیکن ہن کچھ کم گھٹ گیا، کیونکہ ایہہ باقی نشے آؤن دی وجہ نال حقے توں لوکی پرے ہو گئے۔ لیکن حقہ بہترین چیز سی، اک چار بھائی اکٹھے بہندے سی، وچ حقہ پیا ہوندا سی، بہت سارا جیہڑا ایہدے نال اک بھائی چارے دی فضا قائم ہوندی سی۔ تے آہ جیہڑا بانس آ، ایہہ بنیا بنایا ہوندا کہ تسیں آپ وگا کر؟ بانس سدھا آؤندا بالکل سوٹیاں دی طرح۔ ایہنوں فیر اسیں کٹ کے تے اپنا اوہدے اتے سپائے دے اتے ایہنوں ونگا کیتا جاندا، فیر ایہتے ٹاکی لگدی ہے، فیر ایہدا نقشہ نگار بندا ایہدے اتے، جیہدی وجہ نال بڑا ایہہ خوبصورت بن جاندا۔ ایہہ سامنے پیا، ایہہ دیکھو کس طرح نقشہ نگار کر کے تے تاراں لائیاں بانس دے اتے، سمجھدے او؟ اور لوکی پسند کردے آ اس نقشہ نگار نوں۔ اور امید اے انشاءاللہ۔ ایہہ کنے کو دا بندا حقہ ایہہ؟ حقہ تقریباً گھٹ توں گھٹ 800، 1000، 1500، بلکہ تے 40-40، 30-30 ہزار روپے دا حقہ بندا ساہی دا پنجاب دے وچ، سمجھدے او؟ اور لوکی بہت ایہنوں اچھا سمجھدے اور استعمال کردے نیں۔ پہلے بانس ایس شکل چ ہوندا، سدھی سوٹی ہوندی 8 فٹ، 9 فٹ دی ایہہ۔ اسی ایہنوں کٹ کے تے اپنے معیار دے مطابق ایہنوں کٹ لئی دا۔ اوہدے بعد فیر ساڈے کول گرم کیتی ہوندی انگیٹھی، اوہدے اتے اسی ایہنوں ایس شکل چ لے کے آئی دا۔ ایس شکل چ آ جاندا، فیر ایہتے ٹاکی لگدی اے اور فیر بندا جی ایہہ۔ فیر ایہدے اتے تاراں لا کے تے فیر ایہہ ایس شکل چ آ جاندا۔ جدوں ایہتے ٹاکی لگدی اے، فیر اسی ایہتے تار لاؤنے، فیر ایہہ ایس شکل چ آ جاندا، فیر ایہہ ایس شکل چ نچا بن جاندا۔ فیر ایہہ عام حقے دے وچ لوکی ایہنوں استعمال کردے نیں۔ باقی آہستہ آہستہ چیز ناپید ہوندی جا رہی اے، کیونکہ فن دی قدر نہیں، فن نوں سمجھدے نہیں۔ سگرٹاں پی لئیاں، شیشہ پی لیا، لیکن فیر وی جیہڑے حقہ پین دے شوقین نیں، اوہ حقہ ہی پیندے نیں، جنا مرضی یعنی نشے وغیرہ آ جان، کیونکہ ایہہ نشہ نقصان دہ نہیں۔